تیرے بول پتھراں کافر دی آتیو تے اپنی عشق نماز ادا کیتی مارے سردار سائیا جنہاں لئی حضور دعا کیتی
سردار سن کے جوش بٹھا ہو گیا. حضرت عمر اور بھین سے مجھے آخر کہ منو وہ سرکار کو لے چلو متی صاحب وہی عمر آخی آپ Oh,
بابا جی مجھے سناؤ کیا